سائیں سردار رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے کمال انداز دے اندر سیدہ فاطمہ دی شان نو بیان کیتا. پڑھئے سائیں سردار نو اچھا بولو پھر سبحان اللہ. حضرات زیوکار سائیں سردار محدث اعظم پاکستان آپ ارشاد فرماتے نے دل مصطفیٰ دا چین تے قرار سیدہ فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار سیدہ فاطمہ مولا علی دے گھر دا سنگار سیدہ فاطمہ سارا نے مل کے پڑھنا ہے مولا علی دے گھر دا سنگار سیدہ. اور سائیں سردار بول کے کیا کہنے بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ جنت دی حکمران تے سالار سیدہ فاطمہ جنت دی حکمران تے سالار سیدہ. اور سائیں سردار نے کیسا عقیدہ عطا فرمایا جنہیں سینے میں زہرا پاک دی محبت ہوے گی وہ تو مچل جائے گا. حضرات زیوکار سائیں سردار فرماتے ہیں سردار جو بھی منگلائی در فاطمہ تو جو بھی منگنا زہرا سے در تے آ جا. سردار جو بھی منگلائی در فاطمہ تو منگ مختار کل دی بیٹی مختار سیدہ فاطمہ مختار کل دی بیٹی مختار سیدہ فاطمہ دل مصطفیٰ دا چلتے قرار سیدہ فاطمہ مولا علی دے گھر دا سنگار سیدہ. حضرات زیوکار کیا کمال دی شان بیان فرمایا جو منگنا زہرا پاک دے دار تے آ جائے. اے صدارت جبرائیل بھی آگے تے خالی نہیں جاندہ. حضرت جبرائیل امین علیہ السلام بھی اس دار تے آ جان تے سیدہ زہرا پاک دے دار تو جبریل بھی خالی نہیں جاندہ.